ان میں ساڑی اس بزم دے آخری خطیب پاک بدن تو تشریف لیان والے آخری خطیب فضیلت الشیخ حضرت مولانا قاری حبیب الرحمان محمدی صاحب انہوں نے دعوت دینا وان خطاب فرمان فضیلت الشیخ حضرت مولانا قاری حبیب الرحمان محمدی صاحب. بسم اللہ الرحمن الرحیم. ونزع الموازین القسط لیوم القیامہ فلا تظلم نفس شیئا آمنت باللہ صدق اللہ العظیم. اللہ سبحانہ وتعالی دا بہت بڑا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے اس دنیا دے بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر دے اندر قرآن و سنت دیاں باتاں سنن دی توفیق عطا فرمائی. اللہ سبحانہ وتعالی قبول فرما کے ذریعہ نجات بنائے کہو آمین. بھائیو دوستو، استاد محترم قاری انعام اللہ عثمانی صاحب حفظہ اللہ تعالی عطان اللہ بطول حیاتی تشریف فرمانے. میں انشاءاللہ بالکل دو چار گزارشات عرض کر کے اجازت چاہواں گا. پوری محبت نال توجہ میرے ور رکھنی ہے. اللہ سبحانہ وتعالی نے انسان دی زندگی نو موت دی امانت بنایا ہے. انسان دی جوانی، بچپن، لڑکپن، یہ جتنے بھی بندہ زندگی دے ایام گزار دے، اللہ سبحانہ وتعالی نے تمام تر ایام انسان نو بطور امانت عطا کیتے نے. انسان دے پورے جسم دے اندر، انسان دے پورے وجود دے اندر ایک بھی ایسی چیز نہیں جو انسان دی اپنی ہوئے. سیانے عقل مند دنا بندے کہیں دے نے پرائی چیز تے بندے نو مان کرنا نہیں چاہیے. مان اس چیز تے کہا جس چیز دے چھن جان دا خطرہ ہوئے، کھو جان دا خطرہ ہوئے. مان اپنی چیز تے ہوندا ہے. انسان دا سارا جسم اپنا نہیں بلکہ اللہ تعالی دی امانت ہے. تے جڑا بندہ امانت چو خیانت کرے وہ بندہ چنگا ہوندا. اللہ سبحانہ وتعالی سانو امانت والی زندگی سونے اچھے سچے انداز نال گزارن دی توفیق عطا فرمائے کہو آمین. یہ امانت کدو ختم ہونی ہے؟ جدو کل قیامت دا دن قائم ہو جائے گا، میدان محشر لگ جائے گا، حساب و کتاب دا امتحان دا دن شروع ہو جائے گا، ادو یہ امانت ختم ہو جائے گی. تو جو میرے وال رکھنی انشاءاللہ میدان محشر دے حوالے دے نال. اصل اندر گل پتہ کی ہے، 20 منٹاں دے اندر بندہ نہ ہی کوئی میں جڑا موضوع سوچ کے آیا سو بیان بھی نہیں ہونا. 20 منٹا تے اے نا قاری صاحب نے شروع اندر کیسر سلفی صاحب نے کہا بھی پار پھول دی خوشبو بس دانو چیک کرانی، پھر بعد اندر انشاءاللہ اللہ نے اجازت دیتی تھا. انشاءاللہ بفضل اللہ تعالی میں جگہ بنانی اللہ دی توفیق اللہ دی رحمت نال. تو جو میرے بار رکھنی انشاءاللہ میں تھوڑے وقت اندر اجازت چاہواں گا. ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر دا نام آئے، درود پڑھنے ذوق نال، درود پڑھنے شوق نال. نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرا نام سن کے درود نہیں نہ پڑھ دا وہ بندہ دجوس ہے، وہ بندہ بخیل ہے. میرے نبی دا نام آوے بندے نو انج تڑپ جانا چاہیے جی میں مچھلی پانی تو بغیر تڑپ جاندی ہے. نبی پاک دا نام سن کے دیوانیاں پروانیاں تڑپ جائیں. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ تو آڈا شوق دوبالا کریے دی اجازت چاہیے. سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں، سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں. جس دیاں انگلاں جس دیاں انگلاں چانے اسمانی چیر دیاں. سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں. میرا مولا میرا
میرا مولا چا کرم کماوے ساڈے خواب چمد نہیں آوے ساڈے خواب چمد نہیں آوے اکھیاں بکھیاں مدنی دی تصویر دیاں سونیاں سونیاں زلفان میرے پیر دیاں میرے محبوب پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ پاک فرماندے نے وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا اللہ پاک اس بات دا اعلان فرما رہے نے اللہ پاک امتحان دا تذکرہ کر رہے نے جڑا امتحان کل قیامت دے دن ہونا ہے جدو کل قیامت دا دن برپا ہو جائے گا اللہ پاک دی عدالت لگ جائے گی فرمایا اللہ پاک فرماتے نے وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ اللہ پاک فرماتے نے قیامت والے دن میں انصاف دا ترازو لیا کے رکھ دیاں گا وہ ایسا ترازو ہوئے گا فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا کسے تے ظلم نہیں کیتا جائے گا کسے تے زیادتی نہیں کیتی جائے گی بلکہ نبی پاک نے فرمایا آمینہ دلال نے فرمایا اتنا بڑا ترازو ہوئے گا وہ اتنا بڑا میزان ہوئے گا وہ اتنا بڑا کنڈا ہوئے گا اگر ایک پلڑے دے اندر ستے زمینہ ستے آسمان رکھ دیتے جان نبی پاک نے فرمایا پورے آجن اتنا بڑا اللہ پاک ترازو لگائے گا حضرت جی اس دن دا اپنے دلام دے اندر ڈر پیدا کرو نا اس دن دا اپنے سینے دے اندر خوف پیدا کرو نا نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو صحیح مسلم دے اندر حدیث موجود ہے جدو اللہ پاک کے میزان لگائے گا نا یہ جدو ترازو لگائے گا دونوں پلڑیاں دے درمیان اللہ پاک جبریل امین نو کھڑا کر دے گا نالو بندہ کھڑا ہوئے گا جدہ حساب و کتاب ہونا ہے جس بندے دا خدا دی قسم ہے حساب ہونے لگے گا بندہ قریب کھڑا ہوئے گا نبی پاک نے فرمایا اگر وہ بندہ کامیاب ہو گیا جبریل امین اعلان کرے گا لوگ کو فلاں دا بیٹا کامیاب ہو گیا فلاں دا بیٹا کامران ہو گیا فلاں دا بیٹا جنت دا حقدار بن گیا فلاں دا بیٹا جنت دا مالک بن گیا نبی پاک نے فرمایا جڑا بندہ ناکام ہو گیا پورے میدان معاشر دے اندر اس بندے دا بھی اعلان کیتا جائے گا کہ فلاں دا بیٹا ناکام ہو گیا فلاں دا بیٹا جہنم دا مالک بن گیا جہنم دا بالن تیندن بن گیا نبی پاک علیہ السلام نے فرمایا صحیح مشکات المصابی دے اندر حدیث موجود ہے جلد پہلی جلد دے اندر حدیث موجود ہے نبی پاک فرماتے نے جدو ترازو لگ جائے گا سب تو پہلے 3 بندیاں دی اللہ پاک حساب و کتاب شروع کرے گا فرمایا اِنَّا اَوَّلَ النَّاسِ يَوْمَ الْقِيَامَةِ مَنْ يُقْضَى عَلَيْهِ سب تو پہلے 3 بندیاں دے نامہ عمال اللہ دے سامنے رکھے جانگے وہ کیڑے 3 بندے سب تو پہلا بندہ جنہیں دنیا تے رہ کے جہاد کیتا جڑا اللہ تے رستے اندر اپنا گلا کٹوا کے گیا اللہ تے رستے اندر شہید ہو گیا لڑدا اللہ تے رستے اندر جان لٹا کے گیا نا اللہ دے سامنے سب تو پہلے پیش کیتا جائے گا اللہ پاک پوچھن گے ہاں بندے کیوں نے فرمایا اللہ میں شہید ہاں تیرے رستے دے اندر گلا کٹوا کے آیا ہاں اللہ تیرے رستے دے اندر اپنے آپ نو شہید کروا کے آیا ہاں اللہ سونیاں لڑدیاں تیرے رستے دے اندر میری جان نکل گیا پھٹیا جسم لے کے تیرے دروازے تے آ گیا اللہ میں نو جنت دے جو اللہ پاک بات کرے گا خدا دی قسم ہے یہ بندہ گل کر کے چپ ہو گیا ہے اللہ پاک فرمان کے قذاب تھا وہ
بندے تو جھوٹ بول رہا ہے، بندے دا جسم کم جائے گا، بندے دے پیران تھلو زمین نکل جائے گی۔ بندہ کہے گا اللہ سونیا ہے وے کٹیا پٹیا جسم میں جھوٹ نہیں بول رہا۔ اللہ پاک فرمان گے تو اپنی زبان دی گل کر رہے ہیں جو تیرے سینے اندر میں او گلنا جاننا وہاں۔ اللہ سونیا کی سینے اندر گل سی، اللہ پاک فرمان گے لا یقالو انکا جریئن، تیرے دل اندر سی تو کہندہ سے میں نے دنیا والے جدو میں شہید ہو جاواں کہن بندہ بڑا بہادر سی، بندہ بڑا جہادی سی، یہ دل للکار اندر بڑی قوت سی، یہ دنیا تینو غازی بھی کہہ دیتا، دنیا تینو بہادر بھی کہہ دیتا، دنیا تینو تیری للکار دیاں تریفاں میں کر چھڑیاں، اور میرے کل تیرے واسطے کچھ نہیں دا۔ اللہ پاک فرشتیاں نو حکم دین گے اے میرے فرشتے اس بندے دا منہ الٹا کر کے جہنم دا بالن بنا دیو۔ دوسرا بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے فرشتے سامنے کرن کے کون بندہ ہے؟ فرمایا اللہ اے عالم ہے، اللہ اے تیرے دین دی تبلیغ کرنے والا ہے۔ اللہ دے سامنے اس بندے نو کر دیتا جائے گا اللہ جی میں ساری زندگی میری 10 سال دی عمر سی ابے پکڑیا مدرسے اندر داخل کروا دیتا، 4 سال لگا کی وزکی تھا، 6 سال لگا کے عالمے دا کورس کی تھا۔ اللہ پھر تیری دین دی تبلیغ اندر لگ گیا، پھر میں دین کرتے رہ دین دی تبلیغ کردہ رہا، کدے قصور جا تقریران کی تیاں، کدے لاہور جواز کی تھا، کدے فیصلہ آباد جا تقریر کی تھی۔ اللہ تیرے دین دی تبلیغ کر کے آیا ماں، دین سنا دیا میرے جسم اندرو جان نکل گئی۔ اللہ پاک فرمان گے قذابتا تو جھوٹ بول رہے ہیں، اپنے زبان دی گل کر رہے ہیں، جو تیرے دل اندر سی بات تو گل کرنا، تیرے دل اندر سی الا یقالو انکا کاریون، تو اس وقت تبلیغ کردہ رہا تاکہ دنیا کہے بڑا وڈا کاری ہے، دنیا کہے بڑا سونا قرآن پڑھدا ہے، دنیا تینو کاری بھی کہہ دیتا، دنیا تینو علامہ بھی کہہ دیتا، دنیا تینو فہامہ بھی کہہ دیتا، دنیا تینو مفتی بھی کہہ دیتا۔ تیرے دل دی خواہش پوری ہو گئی ہے، میرے کل تیرے واسطے کوئی اجر کوئی نہیں، میرے کل تیرے واسطے کچھ نہیں دا، خدا دی قسم ہے ساری زندگی دیاں کیتیاں واضح، ساری زندگی دیاں کیتیاں تبلیغاں، ساری زندگی دے کیتے جلسے، خدا دی قسم جدو اللہ پاک کہے گا قذابتا تو جھوٹا ہے، تیرے دل اندر اخلاص کوئی نہیں، ساری زندگی دیاں کیتیاں تقریران دا مول ہی نہیں پیا، ساری زندگی دے صبر کیتیاں دا مول ہی کوئی نہیں پیا۔ اوہ سونے ہاں اللہ دا واسطہ دے کے عرض کرانگا اپنے سینیاں دے اندر اخلاص پیدا کرو نا، اپنے سینیاں دے اندر اللہ دی رضا پیدا کرو نا۔ تیسرا بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے تیسرا بندہ یہ اللہ پاک دے سامنے آئے گا، اللہ پاک فرمان گے ہاں بندے، فرمایا اللہ سونے تو دولت دی تھی، اللہ تو مال عطا کی تھا، میں تیرے مال اندر سال میں تیرے مرستے دے اندر مال لٹان دا رہا، کوئی مدرسے آڑا آیا میں انہوں بھی دے چھڑیا، کوئی غریب آیا میں انہوں بھی دے چھڑیا، کوئی مسکین آیا میں انہوں بھی دے چھڑیا، اللہ لاکھ لاکھ روپے دیاں قربانیاں بھی کردہ رہا ہاں، میں اللہ تیرے رستے دے اندر بڑی سخاوت کر کے آیا۔ اللہ پاک فرمان گے قذابتا تو جھوٹا ہے، تو اس واسطے نہیں دیندہ رہا، تو دیندہ رہا لا یقالو انکا جوادن، لوگ کہنے بڑا اللہ دے رستے اندر مال خرچ کردہ ہے، لوگ کہنے اللہ دے رستے اندر بڑی دولت خرچ کردہ ہے، بڑا وڈا سخی ہے، دنیا تینو سخی بھی کہہ دیتا، دنیا تینوے بڑے تیرے گل دے اندر ہار بھی پا دیتے سخاوت ہے، میرے کل تیرے واسطے کچھ نہیں دا۔ اللہ پاک فرمان گے فرشتیوں انہوں بھی جہنم واصل کر دیو، ایدہ بھی الٹا منہ کر کے جہنم دے اندر سوڑ دیو۔ خدا دی قسم ہے شریعت اسلامیہ دے اندر انہ تینہ بندیاں دا بڑا مقام ہے، لیکن سینہ اخلاص تو خالی ہویا، سینہ اللہ دی رضا تو خالی ہویا، تینے بندے جہنم دا بالن بن گئے، تینے بندے جہنم دا ایندھن بن گئے۔ اللہ دا واسطہ دے کے عرض کرانگا سونیاں اپنے دل اندر اللہ دی رضا پیدا کرنا، اپنے دل اندر اللہ با اخلاص پیدا کرنا، اخلاص پیدا کریں گا چھوٹی نیکی بھی اللہ قبول فرما کے جنم
دا وارث بنا دیوے گا کی مان بیغانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا کی مان بیغانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا تو غافل مات بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کام آونا اس دنیا نہ تیرے کام آونا کیتی دنیا کدوں وفا سجنا کی مان بیغانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا جڑ دنیا دے غان صدا گہن ہوت کچھ بھی نال نچا گہن ان کپڑیاں چ تیرا سا مکنا ان کپڑیاں چ تیرا سا مکنا ایک کپڑے ولین لا سجنا کی مان بیغانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا جیڑی جد آخری گھڑیاں آیاں نے چھڑ ونجنا بینا تے بایاں نے تو ونجنا ملک بیغانے تے کچھ آخرت دا خرچ بنا سجنا کی مان بیغانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا آخر دعوانا ماشاءاللہ پاک بدر شہر تو تشریف لیا ہوئے ساڑے مہمان فضیلت الشیخ حضرت مولانا قاری حبیب الرحمان رحمانی محمدی صاحب خطاب فرما رہے سن اللہ پاک انہاں دی علم عمر دے اندر برکتاں دا نزول فرمائے ایک دو اعلان نے سب تو پہلا اعلان اپنے اس گاؤں دے اندر جامع مسجد مقصود بن شریف اہل حدیث دے اندر 3 نومبر نو آج تو تقریباً 6 دن بعد کانفرنس ہو رہی ہے جس دے اندر فضیلت الشیخ پروفیسر ڈاکٹر سید عبرمان شاہ صاحب زیدی حافظہ اللہ تعالی خطاب فرمان گے اور انہاں تو علاوہ فضیلت الشیخ حضرت مولانا عبد الباسط شیخو پوری اور انہاں تو علاوہ فضیلت الشیخ حضرت مولانا اعجاز الرحمان محمدی صاحب اس کانفرنس دے اندر بھی شرکت فرمانی ہے اور دوسری کانفرنس ساڑھے اسے 56 جیم بے چھوٹے کیالے دی اگلے مہینے دسمبر دی 3 تاریخ نو اپنے گاؤں دے اندر کانفرنس ہو رہی ہے جس دے اندر شیر پنجاب فضیلت الشیخ حضرت مولانا قاری منظور صاحب اور انہاں تو علاوہ فضیلت الشیخ حضرت مولانا اسماعیل عتیق صاحب اور فضیلت الشیخ حضرت مولانا عبدالرزاق ساجد صاحب اور انہاں تو علاوہ فضیلت الشیخ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اگلے مہینے دی 2 تاریخ نو انشاءاللہ یہ بھی کانفرنس جامع مسجد محمدی اپنی بڑی مسجد دے اندر ہو رہی ہے سب ساتھی تشریف لے آیا جے اللہ پاک سارا دا آنا قبول فرما